السلام علیکم دوستو میرا کیا حال ہے تھوڑا ٹھیک ہو طبیعت سے ٹھیک ہے بھی حال ہے وہ ٹھیک ٹھاک ہو لگ رہے سی ٹھیک ہو سو ایسے یہ سوال رکھوں ایک محفل نعت دی ویڈیو دکھنے پہ ہیں محفل نعت استاد احمد علی حاکم دی آواز دے وچ نعت سنویندے پہ ہیں تے ساری ویڈیو مکمل لٹی کرو ساری ویڈیو مکمل کرنے دے مکمل لیک سو تو سارا واچ ٹائم بھی پورا تھی سی تے سارا چینل بھی ایک قسم دا ترقی کرے سی ٹھیک ہے دوستو ویڈیو ساری مکمل لٹی کرو تے جڑے سارے چینل کو سبسکرائب نہیں کیتے ہو تے سارے چینل کو سبسکرائب کرے سوچا چینل دا نام تو تاک پتہ ہو سی پیا لالا فیاض یوٹیوب چینل ٹھیک ہے دوستو استاد احمد علی حاکم دی آواز نعت کلام میں پڑھنا پہ پہلے میں نہیں پڑھا پہلی باری پڑھنے تو ویسے کہ استقبال اچھا کون کرتا سرداریاں مختاریاں میرے گھر کس بدل ہاتھ چلے گا جی جدو میں ہجے نہیں جدو پھر آج آپ کو سب خود ہوتا دینی میں مگنی نہیں تھا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں جو کہنا محمد تے ختم خود ہاتھ چکنا ہے پہلے لڑ دے نہیں سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گیا اللہ مصرا دلداریاں تانوں قسم مدینے والے یا سننے دی یا ہومیوپیتھی میں سننے مزہ لینا پورا لطف نہ سننا تے زبان نہ داد دینی ہے ویسے تو میں داد اتنی کو تکتے بھی مل سکتی سی دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد اتے ختم ہو گیا اگے انہوں نے پہلا شعر لیا سی آج پہلا شعر تہاڈا ہے انہاں دی سرگڑی کرنا انہاں تانوں ویکھنا ہے تے انہاں تو دوسرا شعر دینا ہے تانوں میں ایڈی وڈی قسم پائی میں مدینے دی قسم اج ذوق انج بنانا پتہ لگیا سی بیٹھا پہلا شعر اس کلام کا پہلا شعر مسجد اقصی تے میرے نبی دی آمد ہوئی تمام نبیوں نے استقبال کیتا جب یوسف علیہ السلام نے حضور نے ویکھیا یا تو دل تے ہاتھ رکھتے سن سو یا بے ذوق ہو جاسو اقصی دے وچ یوسف گیا سبحان اللہ اقصی دے وچ یوسف گیا ہن میں کدوں سونا رے سبحان اللہ ہن میں کدوں سونا ریا قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیا قدرت دیاں شاہکاریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں مختاریاں محمد اتے
ختم ہو گیا سرداریاں مختاریاں باری تھوڑی ہے چن توڑ کے جوڑے کیڑا سورج بھی شام اوڑے چن توڑ کے جوڑے کیڑا سورج بھی شام اوڑے کیڑا پتہ دیکھو لگنے اے عظمتاں سن ساری محمد اتے ختم ہو گیا اے عظمتاں سن ساریاں محمد اتے ختم ہو گیا سرداریاں جدہ یقین ہے کہ قبر جو میرے مصطفیٰ آن گے جدہ دل تقیز ہے کہ حضور کا لوگ تشریف آن گے مدفع دے وچ بچا مدفن دے وچ بچاوے کیڑا محشر دے وچ چھڑاوے کیڑا لج پالیاں غم خاریاں محمد اتے ختم ہو گئیاں لج پالیاں غم خاریاں محمد ختم ہو گیا اسرادی شب میرا جرا اسرادی شب بوسے لوے روح الامین حاکم کوے کی کوے حال ہو بداریاں ٹھاریاں محمد اتے ختم ہو گیا ہو بداریاں من ٹھاریاں محمد ختم ہو گیا سرداریاں مختاریاں